السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ پنجابی وسیب تے جناب اسی ٹائم نال ہی اسٹیشن تے پہنچ گئے ہاں۔ ایہدی اک وجوہات ہے۔ ایہہ جی کراچی چھاؤنی اسٹیشن، ایتھوں اسی بزنس کلاس تے اسی بیٹھنا ہے تے ساہیوال واسطے۔ اسی جناب جدوں ساہیوال توں کراچی دی طرف سفر کر رہے سی تے ساڈے نال اک واقعہ پیش آیا، اوہ میں آکھیا دوستاں نال شیئر کردے جائیے۔ اسی بزنس کلاس دی ٹکٹ لئی ہوئی سی اور 10 منٹ اسی لیٹ ہوئے۔ 10 منٹ لیٹ ہون نال گڈی نکل گئی۔ بعد دے وچ اسی جدوں اسٹیشن تے پہنچے تے جناب سانوں گڈی والے نے نہ ہی ٹکٹ واپس کیتی اور اوہنے ایہہ گل کیتی کہ جناب تسی خانیوال پہنچ جاؤ، خانیوال سٹاپ ہے گڈی دا، اوتھوں تسی بیٹھ جانا۔ فیر اساں وڑائچ بس سروس جیہڑی کہ کراچی نوں چلدی، اوہ اساں استعمال کیتی۔ سانوں گڈی تے نہ مل سکی اور اسی پہنچے رحیم یار خان۔ رحیم یار خان توں فیر ایہو ہی سوچیا کہ ایسے تے اسی کراچی چلے جانے آں۔ فیر اسی وڑائچ ایکسپریس تے جناب کراچی پہنچ گئے۔ ہن ایہہ سین ویکھ کے تے جناب سانوں ایہہ ہن جیہڑا ہے نا جلدی آنا پیا اسٹیشن تے۔ غالباً 3 the time ہے اور اسی 3 وجے ہی پہنچ گئے آں کہ 4 وجے گڈی the time ہے۔ اسی سوچیا کہ 1 گھنٹہ پہلے جناب اسی گڈی توں اسٹیشن تے پہنچ جائیے۔ ایہہ سارا نظارہ جتھے جتھے اسی رکاں گے، جیہڑے اسٹیشن آن گے، اوہ سارا نظارہ تہاڈے نال شیئر کراں گے۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا، سکپ نہیں کرنا، تے تاکہ ایہہ کراچی توں لگ کے ساہیوال دا جتنے کہ اسٹیشن نیں، سارا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ حیدرآباد پہنچے ہیں ہم لوگ جناب۔ جیسے ہی ہم اگلے سٹاپ پہ جائیں گے، سارا نظارہ آپ کے ساتھ شیئر کریں گے۔ جی پیارے احباب، اسی پہنچے ہاں جناب ملتان شریف، پیری پور ملتان، اور گڈی بزنس ہے تے ماشاءاللہ کافی رفتار نال آ رہی ہے۔ اور اک گل تہانوں کردا چاہنا، جدوں وی سفر کرو، ٹرین دا سفر کرو، ٹرین دا سفر کر کے سانوں اتنا لطف آیا، اتنا مزہ آیا، کوئی تھکاوٹ نہیں ہوئی، کوئی گل نہیں ہوئی، کوئی بات نہیں ہوئی، نہ کوئی کھڑکا دڑکا وی نہیں ہویا۔ انج لگ رہیا سی جیویں اسی گھر ستے ہوئے آں۔ جدوں اسی اکھ کھلی تے اسی ملتان آئے پھردے سی۔